ویکھن والیاں ویکھیا اے تے ویکھ کے کہندے نیں، سبحان اللہ ما اجملک، سبحان اللہ۔ ما اجملک دا ترجمہ مینوں ایہی آؤندا اے بھئی ویکھ کے حیران ہوندے نیں۔ ایہنوں عربی وچ سددے نیں فعل تعجب۔ ما اجملک، او ہو ہو، ایڈا حسن۔ جتھے گل بندے دی عقل توں اتاں لنگھ جائے نا، تے فیر بندہ آہندا، او ہو ہو، بلے بلے بلے۔ سبحان اللہ۔ ایہہ جیہڑا اجمل اے نا، اجمل، اجمل، ایہہ مبالغہ دا صیغہ اے۔ جمال ہوندا اے سوہنا، اجمل ہوندا اے جتھے حسن دا اینڈ ہو جائے۔ حسین وی سوہنا اے، احسن دا مطلب ہوندا اے جتھے حسن the end ہو جائے۔ ایتھے ہن ساڈی اکھ تے عقل رک گئی اے، گل اس توں اگانہہ اے۔ اجمل۔ کمال ہوندا اے سوہنا، لیکن جدوں کمال دی حد ہو جائے، اوتھے عربی چ بولیا جاندا اے اکمل۔ کرم، اکرم، کبر، بڑا، اکبر، سب توں وڈا، جتھے وڈیائی دی وی حد ہو گئی۔ عزیزانِ ذی وقار، سید مہر علی فرماندے نیں، سبحان اللہ ما اجملک ما اکملک ما احسنک۔ کتھے میرے علی، کتھے تیری ثنا، کتھے میرے علی، کتھے تیری ثنا، مشتاق اکھیاں کتھے جا اڑیاں، کتھے میرے علی، کتھے تیری۔ ایہہ شادی ہووے نا کسے دی، تے اوہدے کڑیاں گاؤن آندیاں تے مبالغہ کردیاں۔ مبالغہ سمجھدے ہو؟ یعنی اوہدے گاؤن آندیاں نیں تے چٹے ان پڑھ نوں جج لا چھڈدیاں۔ ایویں گل اے کہ نہیں؟ اوہ مبالغہ کردیاں نیں گاؤناں وچ، بھئی ساڈا انج دا تے فلانا تے فلانا۔ اوہ جیہدے وی گاؤن آکھن، اوہ چٹا ان پڑھ ہووے تے اوہنوں جج لا چھڈدیاں۔ ہیں جی، جنہوں انگوٹھا لانا وی صحیح نہ آؤندا ہووے، اوہنوں وکیل بنا چھڈدیاں اوہ بیبیاں گاؤناں وچ۔ پنجابی کلچر وچ جدوں دلہے دے، لاڑے دے گاؤن آکھیے نا، اوہدا مبالغہ کر کے اوہدے وچ اوہ صفتاں بیان کردیاں نیں جیہڑیاں اوہدے وچ نہیں ہوندیاں۔ لیکن اج مکے وچ رنگ ہور اے۔ جنے لفظ نیں اوہ چھوٹے نیں، تے جیہڑا لاڑا بنیا اے اوہدا حسن فیر باہلا اے۔ ہائے ہائے ہائے۔ بھائی سمجھ آئی اے کہ نہیں آئی؟ عزیزانِ ذی وقار، فیر ویکھن والے ویکھ ویکھ کے آہندے نیں، لم یأت نظیرک فی نظر مثل تو نشد پیدا جانا جگ راج قطا۔ طرِ سرسوں ہے تجھ کو شہِ دو سرا۔